لاہور دی صحافی برادری واسطے اج بہت وڈا دن اے، کیونکہ کئی سال توں تاخیر دا شکار ایف بلاک دے پلاٹاں دا مسئلہ لاہور پریس کلب دی موجودہ قیادت راہیں حل ہو گیا اے تے اج ایف بلاک دے معزز ممبران وچ پلاٹاں دے الاٹمنٹ لیٹر تقسیم کر دتے گئے نیں۔ لاہور پریس کلب دے نثار عثمانی آڈیٹوریم وچ منعقد ہون والی ایس تقریب وچ لاہور پریس کلب دی قیادت تے معزز ممبران نے اپنا حق ملن تے پریس کلب دی موجودہ قیادت دا شکریہ ادا کیتا۔ بہت بڑا کم کیتا پروگریسو گروپ نے۔ میں سمجھنا کہ یار، اک لمحہ تے ایسا آ گیا سی کہ لگدا سی کہ ناممکن ہے، شاید ایہہ زندگی چ سانوں ایہہ چیز نہیں ملے گی، لیکن ایہہ باڈی بڑی مبارکباد دی مستحق ہے کہ ایہناں نے بہت اچھا کم کیتا ہے اور تمام مشکلات، خاص طور تے عدالتی جیہڑی رکاوٹاں سن، عدالتی رکاوٹاں وی بڑی خطرناک سن۔ اللہ نے بڑی مہربانی کیتی ہے، اج اسی ایس مقام تے پہنچے ہاں کہ پلاٹ الاٹ ہو گیا ہے، لیٹر ساڈے ہتھ چ ہے۔ میں اپریشیٹ کرنا اور بہت بہت شکریہ ادا کرنا، مشکور ہاں میں کہ جیہڑا نا جی ایہہ پریس کلب دی جیہڑی الیکٹڈ باڈی ہے، اوہناں بڑا اچھا، اور ہن وی سٹے چل رہیا سی اور اوہناں نے ایمرجنسی چ کم اس کر کے کیتا ہے کہ کوئی مزید سٹے نہ آ جائے۔ صدر صاحب کا، پریس کلب کا بڑا شکریہ ادا کرتا ہوں کہ مینوں پلاٹ دے دیا، بڑی مہربانی۔ پلاٹ دے حقداراں وچ کافی تعداد خواتین صحافیاں دی وی اے، جنہاں نوں پلاٹاں دے الاٹمنٹ لیٹر ملے تے اوہناں دی خوشی ویکھن والی سی۔ بہت اچھا لگ رہیا ہے، کیونکہ اسی بہت سالاں توں ایس انتظار دے وچ ساں تے کئی دفعہ کدی کوئی رکاوٹ، کدی کوئی رکاوٹ آ جاندی سی، تے ایس واسطے اج اسی اپنی منزل تے پہنچے ہاں تے لازمی گل ہے، بہت اچھا لگ رہیا ہے۔ ایس موقع تے گفتگو کردیاں ہویاں لاہور پریس کلب دی قیادت دا آکھنا سی کہ پروگریسو گروپ جو آکھدا اے، اوہ کر کے وی وکھاندا اے۔ ایس سال 150 توں زیادہ متاثرین نوں اوہناں دے پلاٹاں دا قبضہ دلوایا اے تے بہت جلد باقی بچ جان والے بی بلاک دے متاثرین نوں وی متبادل پلاٹ دلوائے جان گے، جنہاں واسطے پلاٹاں the survey پچھلے 2 دناں توں جاری اے۔ لاہور پریس کلب وچ پروگریسو گروپ نے صحافیاں دے مسائل حل کرن دی روایت برقرار رکھدیاں ہویاں کئی ورھے پرانا مسئلہ وی حل کر کے دس چھڈیا اے کہ جے نیت صاف تے قیادت متحد ہووے تے سارے مسائل حل کیتے جا سکدے نیں۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔